سونہہ رب دی نبیاں دا، سردار بڑا سوہنا۔ سونہہ رب دی نبیاں دا، سردار بڑا سوہنا۔ رب خود پیا آہندا اے، میرا یار بڑا سوہنا۔ سونہہ رب دی نبیاں دا، سردار بڑا سوہنا۔ ابوبکر، عمر، عثمان، علی، حیدر توں میں صدقے جاں۔ ابوبکر، عمر، عثمان، علی، حیدر توں میں صدقے جاں، میرے کملی والے دا ہر یار بڑا سوہنا، میرے کملی والے دا ہر یار بڑا سوہنا۔ دنیا دیاں سفراں توں بندہ تھک وی تے جاندا اے، پر سفر مدینے دا ہر وار بڑا سوہنا۔ اک سفر مدینے دا ہر وار بڑا سوہنا۔ جاں صدقے ظہوری میں امت دیاں لیکھاں توں، جاں صدقے ظہوری میں امت دیاں لیکھاں توں، ملیا جنہاں نوں اے غمخوار بڑا سوہنا، ملیا جنہاں نوں اے غمخوار بڑا سوہنا۔ سونہہ رب دی نبیاں دا، سردار بڑا سوہنا۔ حضرات ذی وقار، رب کائنات دی بارگاہ دے وچ دعا ہے، مالک مولا ساڈا ساریاں دا سننا اپنی بارگاہ دے وچ قبول و منظور فرماوے۔ شروعات وچ اک عرض کردا جاواں کہ نہ میں حافظ، نہ میں قاری، نہ علامہ، نہ مفتی، نہ عالم۔ اگر کوئی بندہ ناچیز کنوں کوئی غلطی سرزد ہو جاوے، کوئی وچوں کوئی لفظ ایسا زبان چوں نکل جاوے تے معاف کر جاوے۔ دنیا ڈاڈھی، اسیں آں ماڑے تے ڈردے اف نہیں کردے۔ اے دنیا والے ڈاڈھے۔ بخدا اللہ بندے نوں معاف جلدی کر چھڈدا ہووے گا، پر اوہدے بنائے بندے بڑے ڈاڈھے نیں۔ ایہہ بندے دا جیہدے پچھے پے جان نا، کھتا نہیں چھڈدے۔ غلطیاں، نقص انج لبھدے رہندے نیں کہ کسے مغرب دی اذان دتی نا مسجد دے وچ تے انتظار کردا رہیا، کوئی بندہ نماز پڑھن نہ آیا۔ اک وڈیرا جیہا بابا آیا تے اس آکھیا، "بابا جی، نماز پڑھی؟" اس آکھیا، "پتر، ہور کوئی نہیں آیا نماز پڑھن؟" اس آکھیا، "بابا جی، کوئی نہیں نماز پڑھن آیا سوا تہاڈے، اذان دے کے میں انتظار ہی پیا کردا سی۔" اس بابے آکھیا، "انج کر، فیر اذان دے دے۔" پتہ جے مغرب دی اذان تے نماز دے وچ تھوڑا جیہا وقفہ ہوندا اے، بہت زیادہ ٹائم نہیں ہوندا۔ اس بابے آکھیا، "فیر اذان دے دے۔" اس آکھیا، "بابا جی، اگے دتی۔" اس آکھیا، "توں فیر دے دے نا۔" انہاں فیر اذان دتی۔ اجے اوہ بہن لگا تے بابے اس نوں آکھیا کہ فیر اذان دے۔ انہیں تیسری اذان وی بابے دے اصرار دے اُتے دے دتی۔ جو تیسری اذان دتی نا، تے لوک مسجد ول بھج کے آؤنا شروع ہو گئے، اکٹھے شروع ہو گئے۔ انج ہو دا عالم۔ لوکاں آکھیا، پتہ نہیں کی ہو گیا۔ مسجد دے وچ آ کے تے مؤذن نوں ساریاں پھڑ لیا، آکھیا، کی گل، اذان اک دئی دی اے، توں تن اذاناں اکٹھیاں دے چھڈیاں؟ نال والا بابا جیہنے آکھیا سی نا اذان دے، اوہ بول پیا۔ اس آکھیا، جدوں پہلی اذان تے رب بلایا تے نہیں آئے، تے جدوں اوہدے کولوں کوئی ایسا کم ہویا اے کہ جیہڑا نہیں ہونا چاہیدا تے سارے اکٹھے ہو گئے ہو۔ غلطی دسن ہی آئے ہو، غلطی کڈھن ہی آئے ہو نا کہ اذان اک دئی دی اے، تن نہیں دئی دیاں۔ اگر نقص کڈھن والیاں نالوں با جماعت نمازی ہو جان، عمل کرن والے ہو جان۔ نصیحتاں کرن والے بڑے ہوندے، انج نہیں کرنا، انج نہیں کرنا، اوہ نہیں کرنا، ایہہ نہیں کرنا۔ حضرات ذی وقار، اج دا میرا موضوع ایہہ وے کہ لوکاں نے اہل بیت دی آڑ دے وچ آ کے صحابہ رضوان اللہ اجمعین دیاں گستاخیاں شروع کر دتیاں۔ کئیاں صحابہ رضوان اللہ اجمعین دے محبت دے وچ آ کے، عقیدت دے وچ آ کے تے بغض اہل بیت شروع کر دتا۔ میں تے کوئی گل آہنا، میں نا عظمت آل نبی بھول نہ جانا لوگو، عظمت آل نبی بھول نہ جانا لوگو، دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگو، لوگو، عظمت آل نبی۔ حضرات ذی وقار، میری عقل دا ایہہ فیصلہ اے، اکثر لوک علم تے رکھدے نیں پر ادب نہیں رکھدے۔ اویس گھمن سیالکوٹی دا ایہہ ایمان اے، اگر توں ادب نہیں رکھدا، علم دے نال توں اونٹ لد کے لے آ، کتاباں دے نال توں اونٹاں دے اونٹ لد کے لے آ، گڈیاں لد لد کے لے آ، علم دا سمندر لے کے آ جا، اگر تیرے وچ ادب نہیں تے سارا تیرا بیکار اے۔ حضرات ذی وقار، ادب والے پار لنگھ گئے نیں۔ میں تے کئی واری آکھنا کہ زیراں زبراں ایہہ شداں مداں، شان تیری وچ آئیاں، عاماں لوکاں خبر نہ کوئی، تے خاصاں رمزاں پائیاں۔ حضرات ذی وقار، میرے ایمان دا فیصلہ اے، اگر کوئی بندہ ایہہ آکھے کہ میں اپنے علم دی رو دے نال یا کسے حوالے دے نال وی شان اہل بیت نوں گھٹا لواں، معاذ اللہ، یا کوئی ایہہ آکھے کہ میں صحابہ کرام رضوان اللہ اجمعین دی شان نوں گھٹا لواں، او تیری مت ماری گئی اے۔ آ تینوں عارف کھڑی دا کلام سناواں۔ پیراں نے قلم اٹھایا تاں بول کے لکھ چھڑیا، اہے قدر گھٹاون تے نہ شرماون، تے شرماں دور ہٹائیاں۔ محشر دے دن بے قدراں نوں تے بھل جاسن وڈیائیاں۔ حضرات ذی وقار، میں ایہہ گل بار بار ایہہ آکھیا کرنا کہ صحابہ کرام رضوان اللہ اجمعین اور اہل بیت ساڈے واسطے سارے قابل احترام نیں۔ دنیا کتے دی کتے اپڑ گئی، اسی صرف انہاں مسئلیاں دے وچ رہ گئے ہاں۔ میں ایہہ گل آکھنا کہ ساڈے واسطے سارے ہی قابل احترام۔ حضرات ذی وقار، میرا ایمان آکھدا، امت نوں پریشان ویکھ کے، پرسان حال ویکھ کے تے میں کدی کدی بولیا کرنا، کلا وی گنگنایا کرنا واں۔ میرے نال مل کے پڑھ لو، کرم کی اک نظر ہم پر خدارا یا رسول اللہ، کرم کی اک نظر ہم پر خدارا یا رسول اللہ، میں تمہارا، میں تمہارا، میں تمہارا رسول اللہ۔ حضرات ذی وقار، تینوں اج ملوانا سچی گل توں دور رکھدا اے، تینوں حقیقت دے نیڑے نہیں جان دیندا۔ اویس گھمن سیالکوٹی ہتھ جوڑ کے عرض کردا، بیلیا، جے چاہنا ایں میں حقائق تے واقف ہوواں، فیر آ قرآن دا مطالعہ شروع کر لے، تینوں آپ ہی پتہ لگ جاوے گا کیہڑا حق تے وے، کیہڑا باطل تے وے۔ ساریاں توں وڈا سیاپا ایہہ وے، اساں قرآن نوں گھر دے وچ تبرک دے طور تے رکھیا اے، اساں اوہدے توں کجھ سکھن واسطے کدے کھولیا ہی نہیں۔ اساں قرآن نوں صرف برکت واسطے چھتی دے اُتے اینی دیر سانوں ہو گیا رکھیاں کہ اساں اوہدے توں دھوڑی صاف نہیں کیتی۔ تے فیر رونے آں اسی، آہنے آں ساڈے حالات ٹھیک نہیں ہوندے، دھیاں نہیں وسدیاں، پتراں دے کاروبار نہیں چلدے، ساڈے حالات ٹھیک نہیں ہوندے۔ مؤذن اذاناں دے دے کے تھک گیا، آہندا، آؤ حی علی الصلاۃ، حی علی الفلاح۔ آ جاؤ اللہ دی بارگاہ دے وچ، آہندا تہانوں کامیابیاں میں دینا۔ پنجابیاں والے پاسے آپ نہیں جاندے تے روندے وی ہیں واں کہ ساڈی پوری نہیں پیندی پئی۔ رب کائنات توں دعا ہے، مالک مولا، جنیاں اسی گلاں کرنے آں، جنے اسی وعظ و نصیحت کرنے آں، جنیاں اسی باتاں کرنے آں، سانوں انہاں دے اتے عمل دی توفیق عطا فرماوے۔